شبیر تیرے سجدہ والاس کی قسم، شبیر تیرے سجدہ والاس کی قسم، توحید روح عشق نماز حسین ہے۔ اللہ اور حسین میں رشتہ تو دیکھیے، وہ نظر اللہ ہے، یہ نیاز حسین ہے۔ آپ بڑے سامنے جناب عزت ماب، جناب ذاکر اہل بیت، محسن عباس کمی صاحب کتاب کا سہمانی منتی بلند تر صلوات اللہ۔ دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیجک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت، ولیجم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہ ورزقا توعن وتمتعہ فیہا طویلا۔ بلند آواز نال آمین اکسو۔ مالک اللہ ساڈے پاک امام دے ظہور وچ تعجیل عطا فرما۔ میرے پاک اللہ امام حسین علیہ السلام دی عزت و عظمت دا صدقہ سانو سیرت محمد وال محمد دے اتے عمل کرن دی توفیق عطا فرما۔ میرے پاک اللہ جتنے ماتمیاں نے بھی میں نوکر دے ذمہ دعائیں لائیں، تمام دعاؤں اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما۔ بہت مخصوص دعا میرے پاک اللہ جتنے بھی والدین کس لحاظ نال پریشان ہیں، انہاں دیاں پریشانیاں ختم فرما۔ جتنے بزرگ والدین یہ حسرت رکھتے ہیں کہ ساڈے بچے اپنے مقصد دے وچ کامیاب ہوں، میرے پاک اللہ امام حسین دے اس سونے گھر دا واسطے، امام حسین علیہ السلام دے سونے ذکر دا واسطے، مولا دی قبر دا واسطے انہاں دے بچیاں نو کامیاب فرما۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر اور بانیان دا صف ماتم جو بچھایا گیا ہے، قبولیت دی خاطر بلند صلوات۔ کوشش کرو معصومین دی ذات تے ایک مرتبہ بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ رسول اکرم حسن و حسین دا بنانے بلند آواز دے نال نعرہ رسالت۔ نجف تک آواز جاوے بلند آواز نال مولا دا نام چاہو نعرہ حیدری۔ یا علی علیہ السلام، اہل بیت دشمن تے لعنت، حسینیت یزیدیت، بآواز بلند صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ الذی نورا قلوبنا بمصائب الحسین، صلوات۔ الصلاة والسلام على سيد العرب والعجم، مکی المدنی کیلا فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین، صلوات۔ الصلاة والسلام على فخر الآدم والبطول،
امیر المومنین علی ابن ابی طالب صلوات الصلاۃ والسلام علی ام الحسن والحسین سیدۃ النساء والعالمین سین دی عظمت تے اکھاں بند کر کے صلوات جتنے میری سین نو مکان دے منایا میں ادرانا تو مقتولا دیاں بعد مرن دے تے نہیں تھیاں اکھیاں بندے ایک مسلم پوتر عقیل دائے دوجا زہرا دا فرزند آج کوئی شرما کے نہ روے آج میں کربلا دی پہلی قربانی پڑھنی ہے آج میں اس بیڑے دا ذکر پیا شروع کرے نا ہر کوئی وسدا لاہور دی ملکہ اجڑ گئی تائیں تا میں کھڑا داندو مقتولا دیاں بعد مرن دے تے نہیں ہویاں اکھیاں بندے ایک مسلم پتر عقیل دائے دوجا زہرا دا فرزند سارے رل کے ہائے تکر لئی سین انشاءاللہ ضرور راضی ہوئے سی اگلی سطر میں پڑھتا تو سارے غور نال سنے آئے تے مسلم تے حسین دی غریبی تے رل کے ماتم کرنے او ماتمیوں کیڑا فرق آئی دعا مظلومان دے ویچے ایک دیاں لاش دے آیا تے تھی رسیاں وچ پابند دوجھے دیا دیا ہائے پوچھ دیا رہیاں اتھوں کوفہ کتنا میں لکھ بریا میں کروڑ وریا کا ایک دیا لاش دے آیا تے تھی رسیاں وچ پابند دوجھے دیا دین پوچھ دیا رہیاں اتھوں کوفہ کتنا پنگ میں کروڑ ویری آکھاں میں ود پڑھ دینا انج تا او آدن میں جڑے آپنے ہوندن تو سنجو دھیاں تے بھینا رلا کے آئے ہو جو حسین دی پہلی قربانی نو رومنا چاندے ہو میں ود پڑھ درہ میں مقصد جو ذکر دینا لے تے مقصد مکان دینا لے میں بھی آدان دو مقتولا دیا بعد مرن دے تے نہیں ہویا مسلم پوتر عقیل دائے دوجا زہرا دا اکھیاں اس وجہ تو بند نہیں ہویاں آکھا انہاں دیا بند ہو دیا ہے نہ جنہ دے وارثوں میں مسلم دیا دیا دور ہے نہ حسین دہائی نزئی قاتل ہاتھ نائلہ مرحبا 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 مرحبا
میں بچانا اکھاں دا وارث بند کریں دے نتے انہاں دیاں اکھاں بند ہوندیاں نہ جنہاں دیاں دیاں کھول ہوے مسلم دیاں دیاں دا بند ڈیرا معصوماں دا وس نہیں لگدا جڑی آدیاں زلفاں جو ہاتھ جا میرا غازی کوئی نہیں نہیں تو میں کھڑا دا دو مقتولا دیا بعد مرن دے تے نہیں تھیا کھیاں بندے ایک مسلم پتر اکیل دا ہے دوجا دکھیا دا فرزاندے تمہیں دنیا تو تا چلے گئے او ماتمیاں زداروں جدائیں کوئی دنیا تو ٹھر دائے تائیں تا بزرگا دے ہوندے آئین اللہ تو 7 پوتر منگے ایک دھی منگے پوتر جے دادا دے مالے کو دے ندی میت وین کرے دیئے تائیں تا میں کھڑا دا ایک دیا دیا لاش دے آیا تے تھی رسیاں وچ باندے دوچھے دیا تھیاں پوچھ دیا رہیاں اتھوں کوفہ کتنا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم القرآن مع علینا وعلی مع القرآن صلوات معصومین فرمیندن جڑا بندہ ساڑھی ذات دے اتے بلند آواز نال صلوات پڑھتے اللہ ان دی زندگی دے گناہ مٹا دیتے بلند آواز نال صلوات مجلس پاک دا ایک حصہ مکمل ہویا دوسرے حصے دی ابتدا کرنے واسطے میں حسین علیہ السلام دی اس زندہ اور باشعور قوم تو اجازت منگساں جو میں ذکر شروع کرتے ہوں مجلس امام حسین علیہ السلام دے اس دوسرے حصے دی ابتدا دے وچ میں یہ لفظ اکساں کہ یاد رکھ لو جس بندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ پڑھے ہے اس بندے تے واجب ہے کہ وہ زندگی نو اپنی مرضی مطابق نہیں اللہ دی مرضی مطابق گزارے یا ان لفظاں دے وچ میں اپنے مقصد توڑی تانوں پہنچاواں کہ نوکر کے آکھنا چاہندا ہے جس بندے نے بھی کلمہ پڑھے جناب آمنہ سلام اللہ علیہا دلال دا اس بندے دے اوتے واجب ہے کہ اپنے زندگی دے ہر عمل نو انجام دیون واسطے غور کرے یا تو انج کرے جی میں رحمان آکھیا ہے یا انج کرے جی میں اللہ دے قرآن آکھیا ہے یا انج کرے جی میں مصطفیٰ دے فرمان آکھیا ہے تو مجلس پاک دی ابتدا دے وچ میں قرآن دے روح دے نال جدہ بھی یہ موضوع شروع کر رہا تھا ایک لفظ میں ضرور آتا تھا توجہ ہے نا جی میرے پاس کہ اللہ نو بھی اللہ دے پاک رسول نو بھی اور ہر وہ بندہ کہ جڑا نماز دے وچ پڑھ دے السلام علیکہ یا ابا عبداللہ الحسین علیہ السلام یا صالحین یعنی نیک لوگوں تے سلام پڑھ دے اس بندے دے ہوتے واجب ہے کہ وہ اس سطر نو سمجھے کہ اللہ نو 2 بندے بڑے پسند ہیں او بندے اللہ نو بڑے پسند ہیں جڑے اپنی چھوٹی اولاد نو جھولی دے وچ بہا کے ماں دی جھولی تو 2 درس دین ایک عظمت قرآن دا دوسرا علی دی ولایت دا معصوم کا فرمائندے اور اللہ تعالیٰ قرآن پہ فرمائندے کہ میری یہ قرآن والی کتاب
حکمت والی کتاب ہے، اے میری اللہ دی او کتاب ہے جڑی انسان نو اندھیریاں چوں کڈ کے تے حسین والے پاسے لے کے آندی ہے، یعنی اندھیریاں چوں کڈ کے نور والے پاسے لے کے آندی ہے۔ اور پھر کتنی عظیم کتاب ہے کہ اللہ پاک جو فرماتے ہیں انا انزلناہ فی لیلۃ القدر، میں اللہ نے قرآن نو لیلۃ القدر وچ نازل کیتا ہے۔ اے لیلۃ القدر کوئی عام رات نہیں، فرماتے ہیں وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، جس رات دے وچ اللہ نے قرآن نازل کیتا ہے او کوئی عام رات نہیں، او 1000 مہینیاں تو افضل رات ہے۔ میں شیعہ قوم با ضمیر قوم حسین دی بیدار اور باشعور قوم تے سوال کرے نا، جس رات وچ قرآن آوے او 1000 مہینیاں تو افضل ہے، تے جس گھر وچ قرآن آوے او کتنا افضل ہے۔ کہ جس رات دے وچ اللہ پاک نے قرآن نازل کیتا ہے وہ تا 1000 مہینے تو افضل ہو گئی ہے، تے جس گھر دے وچ اللہ پاک نے قرآن نازل کیتا ہے انہاں دا کہ مقام ہو سی۔ تو بندے نے سوال کیتا ہے پاک رسول خدا تے کہ اے میرے رسول اکرم، یہ ہر دور دے وچ جویں جویں دور اگا میں سی امام قائم علیہ السلام دے ظہور دی طرف زمانہ مشکل ہوندا ویسے، تے جڑے والدین اس زمانے دے وچ مشکل وقت وچ اپنے پتراں نو قرآن دی تعلیم دے سن، کیا اللہ دے خزانے دے وچ انہاں والدین دا بھی کوئی اجر ہے؟ یہ موضوع کوئی نہیں پڑھتا تو میں چلو کوشش کرے گا کہ میں جناب دی بارگاہ تک پہنچا دے وہاں، جڑے والدین بچیاں دے اوتے محنت کریں دے بزرگ ہو گئے انہاں نو پتہ لگے کہ بچیاں نو قرآن پڑھا کے اسا کام کیڑا وڈا کیتا ہے۔ معصوم رسول پہ فرماتے ہیں انہاں والدین تک کہ جڑے بچیاں نو قرآن دی تعلیم دیندے او والد جس دے بچے نے ایک لفظ قرآن دا سکھیا اس ایک حرف دے بدلے اللہ اس دے بڑھڑے والد نو 10,000 حج مقبولہ دا ثواب عطا کرے گا۔ بچہ ایک حرف پڑھتا ہے، اللہ اس دے والد نو 10,000 حج مقبولہ دا ثواب عطا کرے گا۔ میں انہاں لفظاں نو تھوڑا اور حسین کر کے آکھاں جس بندے کو نو حج دا خرچہ نہ ہوئے کہ وہ اتو سفر کر کے جاوے، صاحب استطاعت ہومن دا انتظار کرے، پھر جا کے کعبہ بیت اللہ دا طواف نہ کر سکے، پھر حجر اسود دا بوسہ نہ لے سکے، اتھے قربانی نہ کر سکے، یعنی حج تے بالکل جا ہی نہ سکے، تے ذہن دے وچ سوچے کہ گھر بیٹھا بیٹھا میں حاجیاں دے وچ شمار ہوواں، او دو کم کیتے کرے، ایک تا صبح دے ٹائم اپنے والدین دے چہرے دی زیارت کیتی کرے، دوسرا اپنے پتراں نو قرآن دی تعلیم دیتی کرے۔ بس بڑا مختصر یہ جملہ جناب دی بارگاہ تک پہنچانا چاہنا، اتو امام حسین علیہ السلام دی پہلی قربانی دا ذکر ہو سی جتنا مخدوم کائنات نہ منظور ہے، تو پاک رسول خدا پہ فرمائیں کہ یاد رکھ لو 10,000 حج مقبولہ دا ثواب اللہ اس والد نو ایک حرف دے بدلے عطا کرے گا۔ فقط اتنا نہیں کہ فقط 10,000 حج مقبولہ دا ثواب ملے، رسول پہ فرمائیں کہ اللہ اس سے والد نو اس ایک حرف دے بدلے 10,000 عمر مقبولہ دا بھی ثواب عطا کرے گا۔ تو سا حیران پہ ہوندے ہو اتھے رسول پاک نے اجر مکایا نہیں، فرمائیں پھر اس ایک حرف دے بدلے 10,000 بھوکے نو کھانا کھماون دا بھی ثواب عطا کرے گا۔ اللہ 10,000 پیاسے نو پانی پیماون دا بھی ثواب عطا کرے دے۔ رسول اکرم اے سارے ثواب دی ترتیب دسیندے گئے تے بندہ حیران ہوتا گیا، آخر تے قدمہ تے ہاتھ لا کے دے یا رسول اللہ کیا دنیا دے وچ کوئی بھی والد اپنے بچے نو قرآن دا ایک حرف یاد کراوے تے اللہ اس نو اتنا ثواب عطا کر چھڑے دے؟ رسول فرمائے اللہ دی عطا دے وچ کوئی کمی نہیں، مگر ایک شرط ہے او والد اس بات تے یقین رکھدا ہوئے قرآن علی دے نال تے علی قرآن دے نال۔ اے
قرآن دے ایک حرف دے بدلے دے وچ جڑا والد نو ثواب ملدا ہے. تو سب میرے پاس توجہ کرو تو ہن تانوں وارث قرآن دی عظمت دا جملہ سناواں. اے ہے قرآن دی عظمت. قرآن دے ایک حرف دا ثواب دسیا ہے. کدی کسے ویلے تسے ویسے جڑے جٹ لوگ ہوندے انہاں نوں ٹائم تے گھٹ ملدا ہے تے لیکن جے کدی لگ وی پوے تے ویلے بیٹھے ہوئے تے گنیا ہے کہ ایک قرآن دے بدلے دے وچ اللہ تانوں کتنا کچھ عطا کیتا ہے. ایک قرآن بچے نوں جڑا تساں پڑھایا اللہ پاک نے کتنا بڑا ثواب عطا کیتا ہے. یاد رکھو ہن تانوں وارث قرآن دی عظمت دا جملہ سناواں. وارث قرآن کون ہے؟ ہر کوئی وارث قرآن نہیں. وارث قرآن فقط ہوئے جس قرآن بچاون واسطے اپنی اولاد تک کو آئی ہے، جس اللہ دے دین تے ہر قسم کی قربانی دیتی ہے. میں ایک وارث قرآن دا بلکہ وارث قرآن دا ذکر کرتا کہ معصوم امام حسین علیہ السلام پہ فرماتے ہیں. راوی آتا ہے جناب ابو طالب دا بیڑ ہے. حسین علیہ السلام قرآن دی تلاوت میں کر دیتا. میں تو حسین علیہ السلام دی روح دے نال قرآن دے وارث دی عظمت دسنا چاہنا کہ جو قرآن دی اے عظمت ہے تو وارث قرآن دی کی عظمت ہے. اس کا کیا مقام ہے؟ حسین علیہ السلام وحدے دے وچ بیٹھ کے قرآن دی تلاوت پہ کر دین. اچانک علی علیہ السلام دی زینت بیٹی، سمجھ گئے نا، علی علیہ السلام دی زینت بیٹی یعنی جناب زینب سلام اللہ علیہا دا گزر ہویا تے حسین تلاوت قرآن بند کی تھی. تلاوت قرآن بند کر کے حسین علیہ السلام نے قرآن سامت نو اپنے سینے نہ لایا تے ناتے کے قرآن کھڑے ہو گئے. تو انو عظمت وارث قرآن سنانا چاہنا جڑا مفسر قرآن جڑا وارث قرآن ہوئے اللہ دے نزدیک اس دی عظمت کیا ہے. یاد رکھے جڑا اٹھیا کھلوتا ہے وہ ہے ناتے کے قرآن، جڑا ہے سینے دے نال وہ ہے سامت قرآن. حسین دی قبر تے ہاتھ رکھ کے میں ضمانت دے نال جملہ آخر دا حق رکھدا. ابو طالب علیہ السلام دی حویلی دے وچ جس بی بی دے احترام واسطے ایک لحظے دے وچ دو قرآن کھڑے ہو جاویں نو سنو علی دی عزت علی دی یاد. اس ٹائم اسلام 188 ملکاں دے وچ پھیل چکا ہے. کتنے ملکاں دے وچ؟ 188 ملکاں دے وچ پھیل چکا ہے. یہ 188 ملکاں دا اسلام ممنون کربلا دا. یاد رکھیں یہ پورا اسلام ممنون کربلا دا تے اس کربلا نو بچاون دی خاطر علی علیہ السلام نے فقط جناب ابو طالب دے 3 پتراں دا خرچہ ہویا ہے. کتنے پتراں دا؟ 3 پتراں دا. جناب جعفر، جناب علی بن ابی طالب تے جناب عقیل علیہ السلام. میں اپنے موضوع دے پاسے آ گیا. پہلے قربانی دا ذکر کرنا چاہنا. ماتمی عزتداروں خرچہ تا جناب ابو طالب دے جڑے پہلے 2 پترن جناب جعفر اور جناب علی علیہ السلام انہاں دا کربلا دے وچ بڑا ہویا ہے. مگر جڑا خرچہ جناب عقیل دی اولاد دا ہویا ہے نا اتنا ابو طالب دے پہلے 2 پتراں دا نہیں ہویا. میں ہنے جناب عقیل دے پتراں دا نقصان دسیساں تے تواڈی ہائے نکل ویسی. او ماتمی عزتداروں کربلا دے میدان دے وچ جناب عقیل علیہ السلام دے 9 پتر کٹھے شہید ہوئے. 9 پتر کربلا دے وچ کٹھے شہید ہوئے. تے میں دعا منگدا میرے پاک اللہ شاءاللہ کسے دی دھی بیوہ نہ ہوے. اگر کسی دی دھی بیوہ ہو ونجے نا تبت پیو نو پتراں دی موت نالو ہی اس دا ڈھیر درد ہوندا ہے. انشاءاللہ کسی دی دھی بیوہ نہ ہوے. او ماتمی عزتداروں جڑے جناب عقیل دے اے 9 پتر شہید ہوئے انہاں دے وچوں 7 پتر جناب عقیل دے او شہید ہوئے جنہاں دیاں شادیاں علی دیاں دھیاں نال ہوئیاں ہوئیاں. جے تانوں نہیں سمجھ آئی تو میں 70 سمجھا کے پڑھدا. ماتمی عزتداروں تساں فقط ممبر تو علی دیاں 3 دھیاں سنیاں. علی علیہ السلام دیاں دھیاں ڈھیر سیرت امیر المومنین علیہ السلام چاہ کے دیکھو. علی علیہ السلام دیاں دھیاں دے ڈھیر تعداد لکھی نے. یہ 7 پتر جڑے شہید ہوئے 9 دے وچوں انہاں دیاں شادیاں علی دیاں دھیاں نال ہوئیاں ہوئیاں.
70 غربت دے سمجھاواں یعنی ایک دین دے وچ علی علیہ السلام دیاں 7 دھیاں کٹھیاں بیوہ ہوئیاں۔ ایک روایت ہے میں پڑھتا جناب عقیل دا خرچہ کیویں باقی بھیراواں تو ود گیا۔ ماتمی زدارو جڑا خرچہ ہویا نا علی علیہ السلام دا اندے فقط کربلا وچ پوتر شہید ہوئے۔ جڑا خرچہ ہویا نا جناب جعفر دا اندے فقط کربلا دے وچ پوتر شہید ہوئے، فقط عقیل جن کربلا دے وچ پوتری شہید ہوئی ہے۔ مسلم دی دھیے نام جند آت گئے اندی شام غریبہ اس ویلے پامالی ہوئی ہے جدہ مسلمان علی دیاں دھیاں نو گھوڑیاں تے چڑھ کے پرسہ دے من بیان دے۔ ماتمی عزدارو جس ویلے شہید ہوئی ہے میں روایت دزامنہ مدینہ سے مدینہ تک اللہ لکھ دے اندی لاش شام غریبہ بے کے علی دی وڈی دھی انہیں چڑی ہے جی میں دامی علی دیوار حسین مٹی کے جو قاسم چڑی ہے تو اچھا بین کر کے مقتل علی پاس میں کیا دیئے حسین تیرا بدلہ پورا یا تو دینو پوتر چاہے میں شام غریبہ دھیاں چاہے دی بیٹھی ہیں۔ مرحبا علی دی دھی تو مکان قبول فرماوے۔ آقا محمد علی لکھنوی پہ لکھ دیں کہ جڑی حدیث ہے نا کہ پاک رسول خدا علم دا شہرن تے اون دا دروازہ علی ابن ابی طالب آقا مہدی لکھنوی پہ لکھ دیں کہ اگر اس سے حدیث نو حسین علیہ السلام تے جناب عقیل دے ہوتے منطبق کیتا ونجے تا اے ونج بنسی حسین مصائب دا شہر تے مسلم دا دروازہ ہے۔ مرحبا تو سبڑا رسو علی دیاں دھیاں تو مکان قبول فرمامن۔ ماتمی زدارو میں ایک دعا مانگدا تسا ضرور آمین اکھیائے۔ میں دعا مانگدا میرے پاک اللہ شاءاللہ عید آلدیں کہیں دے گھر لاش نہ آوے۔ اے واحد گھر رہی حسین دی بہن دا جڑی دور تو بے کے سجین دی رہی جو میرے وارث نقوفی آلیاں شہید کی میں کیتا ہو سی۔ مرحبا علی دی دھی تو مکان قبول فرماوے۔ ماتمی عزدارو سوکھا نہیں جناب مسلم شہید ہویا تھوڑی ایجاد سے نہ حال مکہ تو مولا حسین علیہ السلام چند لازے پیچھے ہن پہ تو حسین علیہ السلام بے کے گرنا شروع کیتا ہے۔ بہن دے خیمے دے وچ آ کے پیا دن دکھیا میں ایک گل بڑی دیر تو پیا سوچے نا میرے نال ہیں 4 علی اگر یہ 4 علی لے کے میں کربلا چلا گیا کدی میرا مقصد مکمل نہ ہو سی۔ کیڑے کیڑے علی فرمایا میرا عباسی علی ہے میرا محمد حنفی علی ہے اور ماتمی زدارو پہلا جناب مسلمی میرا علی ہے تے بہن دی چادر جم کے پیا دے جے من ونجے تک گھٹ میرا سجاد ہی نہیں۔ مرحبا علی دی دھی تو مکان قبول فرماوے۔ جناب مسلم نو 15 رمضان نو حسین علیہ السلام 2 نکے نکے پتران دے نال کوفے روانہ کیتا۔ خلاصہ دسنا چاہنا 20 دن دا جناب مسلم سفر کیتا تے 5 شوال نو مسلم ابن عقیل کوفہ پہنچا۔ ماتمی زنداروں ہوئی تھے 4 وڈے جرنیلان دے گھر جناب مسلم دی مہمان نوازی ہوئی ہے تے 80,000 بندے مسلم ابن عقیل دی بیعت کر لئے۔ جدہ 80,000 بندے بیعت کر لئے نا نکے نکے پترہ دا منہ چوم کے پیا دے ہون ساڑھے نال ماحول کوفہ دا ٹھیک ہے توڑے مامے نو آمن دا خط لکھا نہ چاہ۔ ماتمی زدارو پوتر نال بیٹھے تے مسلم خط بیٹھا لکھ دے حسین ابن علی 80,000 بندے میری بیعت کر لئے اگر بس لگی تو بہنہ رلا کے سیدھا کوفے لگا۔ ماتمی زدارو اتوں ابن زیاد آیا۔ ابن زیاد نے وادی بصرہ نو تبدیل کر کے کوفہ دا حاکم تبدیل کیتا۔ وہ بہت سخت ہے اس نے ایسا کیا اگر مسلم ابن عقیل دی کوئی بیعت کرن لگے تو ان دا گھر جلا چھوڑیں اگر کوئی نہ منے تو ان دے پوتر مار چھوڑیں۔ ماتمی زدارو تو انہوں کے دسان جڑے آخری شہادت تو پہلے آلے 20 دہان پہ اے مسلم بہو اوکھے گزارے اے آن لگے تے امیر مسلم تے غریبی چھا گئیے۔ مختصر چکرہ تے اپنے بیٹھ دے قریب آما ماتمی زدارو ایک ایو جی موقع آیا ایک مسلم ابن عقیل بچ گئے دوجے 2 چھوٹے چھوٹے پوتر بچ گئے۔ ماتمی عزداروں پوتر جی میں نکھڑے اوتوانوں میں کل سنے سا روندہ ہویا مسلم ابن عقیل توا دے دروازے دے گھر دے باروں آ بیٹھے۔ تھوڑی دیر بعد اس نے دروازہ کھولے
تے مسلم ابن عقیل تے نگاہ پئیے ایک باری ڈٹھے تے چپ کر گئیے کوئی مسافر اسی تے اٹھ ویسی دوجی ویری آ کے ڈٹھے تے چپ کر گئیے تریجی ویری پئی آدیا ہے مسافر تیرا گھر کوئی نہیں مسلم رو کے پہ فرمائے دن تبا میں نو پہچان میں مسلم ہاں جے میرا گھر ہوئے ہاں تو میں تیرے دروازے تے نہ باما ہاں گھر لے آئی آکے خدمت کی تیس حالے صبح دی نماز بیٹھا پڑھدا ہے جناب مسلم علیہ السلام یا گھوڑیاں دے ٹاپاں دی آواز آئیے جلدی دے نال سامنے آگیا آگے مولا تو باہر نہیں منجنا میں اپنے گھر دے دروازے نو کنڈی لا دینیا اس تے بیکساں کتنے ماتمی عزدار تساں مسلم ابن عقیل دی اس وفات جملے تے رونا چاہتے ہو مسلم ابن عقیل رو کے پہ فرمائن تبا میں نو پہچان میں زینب دا مانا اسا اپنا گھر اجاڑ سکدے اپنے واسطے کہیں دا گھر نہیں اجاڑ سکدے میں گلی دے وچ وائٹ جنگ کرے ساں تو دیکھیں جو جدہ مسلم ابن عقیل جیسے اے سید تسے اومن تبت گلیاں تے بازاران دے وچ لڑدے کی من ماتمی صدارو مسلم ابن عقیل گھر تو بہرائے میا درانا دو مقام ایو جین جتھے مسلمانہ تے مسلمانہ دیاں عورتاں سیدہ نو بہو مارے ایک کوفہ دے بازار چ مسلم نو تے دوجا شام دے بازار چ علی دیاں دھیاں نو تیاری کرو نماز ماتم کرنے دا ماتمی صداروں میں آدرانا دو اے او بازار جن دے وچ مسلمانہ سیدہ نو بان کے مارے آئے ماتمی صداروں انج کسے نو بان کے مارے آنے انج مسلم نو بان کے مارے آنے تے انج فقط علی دیا دھیا نو مارے آنے جڑیاں رو کے آدیا ہیں مسلمانوں نہ مارو اسب دین بچین دیا ودیا ہے مرحبا کرو تیاری میں بالکل بیٹھ دے قریبا ماتمی عزداروں میں آکھے نا دو بازاران دے وچ سیدہ نو بہو ماریا نے میں بیٹھ دے قریبا تو سب پہلی جملے دے ہوتے اتنی ایک اچھی ہائے کر چھڑے جڑی پردے دے وچ لاہور دی ملکہ میری پاک سین مکان جھلنا یہ او راضی بنجے اللہ تواڈیاں دھیاں دے پردے سلامت رکھے میں بیٹھ کرا پہلے جملے تے چھوٹی جی ہائے کر چھڑائے دھیاں دے پردے اومنی میا درانا مسلم غریب نو اے پہلا بازارے جہدے وچ مسلم نو مردہ نہیں فقط نال عورتیں بڑا مارے آئے اے پہلا بازارے میا درانا غریب دا کربلا لئی بڑے مگر انہاں نو مردہ مارے آئے مسلم او غریب جنو کوفے دیا عورتاں مارے آئے اللہ گواہ مسلم نو ایڈا مارے نے کئی عورتیں جڑی مسلم تے اگ سٹے دیے کئی عورتیں جڑی مسلم تے گرم پانی سٹے دیے تو سہائے کریں دے آئے میں سفر مسائب دی وڈی پڑھنا اللہ گواہ ایڈا مارے نے مسلم دیوار دا سہارا لیا منہ سے پاس کیتا اس منزل سوک دو غریب دا منہ پھر آئیا اکبر دے بابے نو ساد مار کے آتا ہے ودا آؤ کھا لڑگا ویچ کوفہ دے آویک صفی ردا لے رو کے آتا ہے تیرے پیو دے قاتلہ مرحبا کرو تیاری آج کوئی شرمات نہ روگے مرحبا اللہ تھوڑیاں دھیاں دے پردے سلامت رکھے میا کہ دو بازار آئے نا جنہ دے وچ مسلمانہ دیا عورتاں بڑی آگ سٹی کوفے دے وچ مسلم تے سٹی نے شام دے بازار چ سجاد تے سٹی نے اتنی آگ وسائی نے مسلم لڑ دس گیا نہیں دیوار دا سہارا لیا ہے حسین نو سڑ مار کے آدھے ودا آؤ کھا لڑگا ویچ کوفہ دے آویک صفی ردا حالے رو کے آدھے تیرے پیو دے قاتلہ مہینوں اینج مارائے میرے نکھڑ دے چھوٹے چھوٹی اولاد نام رلا کے آئے ہو وہ ضرور ماتم کرنا ہے غریبہ دے میں نو اتنا مارے آنے میرے گولو دو لال نکھڑ گئے نا او ماتمی ازاداروں کلا گرم پانی دے اگ سٹے نا ازادار دھیاں دے بہنا رلا کے نا امیر مسلم دا ماتم نہ کرے نا ایک ظالم عورت جڑی مکان دی چھت چڑھیے جائیں چکی دا وزنی پوڑ چاہے اس چھوڑے آئے مسلم دے سارے چ لگ گیا
کے مکان دینی ہے رل کے مکان دینی ہے میں آکھیا نہ مسلم ہو غریب ہر کہندے پوتر قتل ہوئے مسلم دی دھی قتل ہوئی ہے اج مسلم دے ماتم کرنا ہے ہوندی نکی پامال دھی دے ماتم کرنا ہے تو رو کے آدھی مہمان کوئی نہیں کوئی قتل کرندا اے دنیا دا دستور رو کے آدھی گناہ مارو اے مار ویسی اگے دھیا تو دور ہے اللہ تھوڑی دھیاں دے پردے سلامت رکھے میں نو جواب دے بھی آئے میں طالب علمہ دوانے کھل وزداراں تو تائید منگنا ماں دی جھولی تو سنن لگے ہو کوئی گیو جیا دکھ کوئی نہیں جڑا دوانوں سمجھ جناوے توجہ منت کی دی کوفے آلے مان گئے میں دوانا مسلمان مرے رہے اسلام مرینداریا اور آدمیاں وجدہ اتنا مارے نے مسلم خون ہو جایا اور آدمیاں اتنا مارے نے مسلم دے موئے چو نکلے آئے مولا آج عباس ہو گیا اور تمام منزن سوک دموں کی دایا اچھا سڑ مار کے آدھی ہون جل دیا میرا شیر غازی پیا ظلم انما تینا رو کے آدھی بے دردینا میں اجڑی داد پیئی مہمان مرحبا مرحبا میں نوکرہ پڑھنا راسا جدہ عباس کا نام مسلم جائے ہے تب رو کے آدھی ہون جلدیا میرا شیر غازی پیا ظلم انما آئیو تھی دا رو کے آدھی بے دردینا میں اجڑی داد پیا مہمان نمری دا جنو اس جملے دی سمجھ آ گئی پوری رات ہی رو سکتا ہے ایڈی وڈی وفادار رہی تبا مرندے ہوئے مسلمانہ نوا دیئے آؤ لٹو بے شاکیار کہ گھر میرا احسان دکھی دے آئے اللہ وہ رو کے آدھی گناہ مارو روندی کھڑی ہے بڑے اوکھے در نے کی دنی دوا مسلمانہ نو سڑ مار کے آدھی آؤ لٹو بے شاکیار کہ گھر میرا احسان دکھی دے لاو رو کے آدھی پردیس دے وچے ایدیا دھیانو نا پیو دی موت دھیان کمارو ہے نہیں جنہ پیو مری ونجے اللہ توڑی ہے تماتم قبول فرماوے اللہ توڑی دھیان دے پردے سلامت رکھے میں حوصلے نال پرسان تو سراج کے ماتم کر دے آیا اللہ دے رسول فرمایا او مسلمانوں میں رسول دی گل یاد رکھے آیا کہیں دے اتے جیڑا وڈائی غصہ ونجے انہوں کدی والا چنان پہ آئے کہیں دے اتے جیڑا وڈائی غصہ ونجے انہوں موت نہ مرے آیا دے دروازے تائیں مسلم نو والا چن پی آئے نا نبی دی دید وین بات گئے نا کوفہ دیا گلیاں جوین کی دند رو کے آدھی کوئی وال چھڑاوے میرے بچڑے دے احسان نکھی دے آئے اللہ وہ رو کے آدھی آگے پاسا میرا مرحبا مرحبا روندی ودیے رو کے آدھی کوئی وال چھڑاوے میرے بچڑے دے احسان نکھی دے آئے اللہ وہ رو کے آدھی آگے پاسا میرا وہ زخمی ہے نا جگر میدان رسول دی دھی منت مان لگنا کدی کوفے دیا گلیاں چ مسلم بے وارث نہ منی ویا او مادمیوں مسلم غریب توا دے دروازے تے آئے میں دعا منگنا انشاءاللہ کوئی پیاسا نہ مری وے توا دے دروازے تے مسلم دے مومنہ دا گھر مینوں پیاس لگیے
جلدی دے نال پانی دا جام سامنے لے کے آئیے سنے توجہ دے نال ماتم راج کے کرے سے بسم اللہ زینب دمان نوکر پانی لائے آئیے مسلم پانی پیمن لگائے مولا خون پانی چرال گیا آدھی مولا پانی دی کوئی کمی نہیں میں اور لایا مسلم آدھے پیمن واسطے نہیں میں ایک وجہ تو پانی منگایا مسلم آدھے جدہ میں نو لائے کے لگے جامن پانی ضائع نہ کرے میں دے خون آلا پانی دیوارت ریت چھوڑے جدہ بارہ محرم سیائی تو زینب گزر سیا دروازے تے کھلورا میں علی دی وڈی دی نوا کے نوکر پیا داوی تیرے ویر میں پانی مسلمہ دے بارہ محرم نو اتھاؤں علی دی بھی گزر سیا اللہ بھٹاوے انہاں دا جڑے مسلم دی اس وفات انہیں نا آدھے ان دی چادر کوئی نہ سی ان دے معمر دے نال ونجے میرا پیغام دے میں آنکھ نوکر پیا داوی تیرے ویر نو پانی جے نہیں ملیا نیو نوکر پانی مینو مسلمان آئو اجماع رہی میرا امت حیا نہیں بسم اللہ اللہ انہاں کی کریں فرماوے میں کروڑ دری آکھاں جڑے اس وفات رونے جی مرضی ہے میں پڑھ دے ماں روتا کھڑے دے آدھا کھڑے پانی ضائع نہ کرے بارہ محرم نو پھرا مرا کے گزر سیا انہوں آکے مسلم بھی آدھایا تیرے وید میں پانی جے نہیں ملیا نیو نوکر پانی آیو پیتا رو کے آدھے میں نو مسلمانا آیو اجماع رہے او میرا امت حیا نہیں پیتا اللہ تھوڑیاں دھیاں دے پردے سلامت رکھے تو سماتم دا ساریاں کر لیا شاہ مسافر شام راضی بنجیا او ماتمیوں آگئے دربار لے کے میں جرانا جندے دل جو حسین ہو بے او فقط اللہ دے اگو جھک دایا ظالم دے اگو نہیں جھک دا میں جرانا دو مظلوم جندے منہ تے سوٹی ماری گئی کوفے دے وچ مسلم دے منہ تے ماری نے شام وچ حسین منہ تے ماری نے اور ماتمی عزتارو ظالم آدھے مسلم سوٹی دوبارہ مرے سامنو امیر ساڈا مسلم رو کے آدھے مینو قسم بطول دی آیو چادر دی میرا فقط امیر میں کروڑ میری آنکھا مسلم رو کے آدھے مینو جتنا مار مینو قسم بطول دی آیو چادر دی میرا فقط امیر حسین میں تھے جتنا بیٹھا تو ظلم کرے نیو چھٹ دا ویر نبی دی دھی دے بین بلند ہو گئے بی بی آدھی میں خالی ولی ہویا وعدہ کرے نیا میں شرطائی حسین غریب سڑی سی او کمینے دے دربار چ میرے غریب نو امیر سڑیا تم امیر سڑی سے او ماتمی زکاروں او اوکھیاں پوڑیاں ہیں مسلم نو والا جنبیا نے کوئی پوڑی نہیں جس پوڑی دینا مسلم نو نہیں مانیا مسلم رونا آئے فقط اپنے زخمانوں نہیں جنہ دارو لمارا دی چھاتے آیا او ماتمیاں ظالم آدھے گردن جھکا میں تیرا سار قلم کرے گا مسلم آدھے سار میرا فقط اللہ دے اگو جھک دائے میں حسین تصویرہ اے ظالم انتظار جن مسلم سار جھکاوے تے میں وار کرا منظر صوت تے حسین مسلم دا دکھا سلام سنے آیا بڑھنا دے معاملہ تو وکھرا
آئیو دکھا منزل صاحب تو آئیو غازی نے مسلم دا دکھیا آئیو حالے آیا جوش جلالیا آئیو والے نو کھڑا وال دے سنبھالے ماتم کر آیا قدمات جھاڑ کے آدھے پیا تاج لٹی دے رکیا دا اغیار دشائے ربی جالے رو کے آدھے ناس عزت عباس بسم اللہ میں تھکیا نہیں میں علی دیا تھیا نو راج کے پرسا دے وردے طاقت حسین عطا کی دی ہوئی ہے فقط یہ ہوئے رنج و سرال کے حوصلے نال رو لیے او ماتمی زداروں میں تو آنے تے سوال کرے نا جدا کوئی مریدہ پیو گے اون دے سامنے پیشہ کو مریدہ پیو گے اون دے سامنے جدا قاتل ہی ہو جائی گال کریں دن مقبول نو بڑا دکھ لگ دایا ماتمی زداروں حال مسلم زندہ آئی دارو لمارا دی چھت مسلم ڈیٹے سارا کوفہ حسدہ کڑایا ایک ظالم جڑا اعلان ودا کرے دائے ماتم اعلان دے ضرور کرنا ہے مسلم زندائی بندہ اعلان ودا کرے دائے کیڑا اعلان مقتلہ دیئے ودا ہو کے دے ایک ظالم آئی دلا شکنا دفنا وہ چاہت زخمی آئیو پاسے کوئی بدکھی آیا اللہ تو ماتم قبول کرے ادھو حسین مسلم سلام کی کرے حسین مسلم دی اکھی کے سامنے آیا مسلم آیا سلام علیکہ یا حسین ادھو مسلم دی گردیں جھکیے اس ظالم تلوار دوار کی گیا مسلم دی لاش زمین آلے پاسے آئیے نبی دی دھیے جے چھوٹی بنائیے رو رو کے آدھی آلہ آمادی تو یا چھولی وچ سڑے آکھے آہے گیا خاتون رو کے آدھی ہی حاضر چھولی آئے مرحبا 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 میں تو آنے ہوتے سوال کرے گا اسے تو آنے پھینٹ دے باروں جی میں سڑک پہ گزر دیئے اسے مسافر دی لاش پہیو گے تو 700 یار سا کوئی غریب آئے کوئی اکسی 4 بھائی مائے دے سا کوئی اکسی مسل مائے دے سا او ماتمیاں ایڈا غریب آئی مسلم دی لاش زمین دے آئیے ایک ظالم آدھے رسیاں لائے مسلم دے پرج رسیاں بھائیاں نے کئی ملے اس بازار کئی دمائے آدھر نمائے اس مظلوم دا ہائیو بھاگیا پڑے آئے جن لاش بازار پھر آئی گئی مرحبا مرحبا آخری بہن پیا کرے نا آخری بہن ہے جے ماتا کا میرا کے کر دے میں آدھر نمائے اس مظلوم دا ہائیو بھاگیا پڑے آئے جن لاش بازار پھر آئی گئی جن جوڑی موس گئی آئیو مان دریا تے او مسیب وچ دفنائی گئی جن بیوہ سوجا مرحبا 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 تھکڑا نہیں بینڈ کھاتے نہ تھکڑا نہیں آخری بینڈ سال تو بعد سن دے ہو ماتمی زداروں مسلم دا سار کوفے دے مین دروازے تے لٹکایا دیا 12 محرم آئی جدل سے بھرا مرا کے زینب آئیے پورے رات آئیے سجاد مینو مسلم دے خون دی خوشبو پیا دیے جدا مین دروازے تے آئیے مسلم دے سار تے علی دی نگاہ پئیے تے مسلم دی آنکھاں کھلیاں نبی بی سلام کی گئے بی بی آدھی مسلم قیدن بھائی
میں پڑھ دینا بین تے آخری آئی میں ایک باری مت پڑھ دینا تو علی دی دی سلام کی دیا مسلم نے آنکھی کھلی ہے نا کوئی اور گانے کی دی ہے سجاد پاس بیٹھ کے آدھا کیوں گھینا ہے زینب اور بازار دے وچ میں خواب دکھتا رسائے رو کے آدھا